فخر پنجابی ادب فخر پاکستان ساڑی دھرتی دا مان شہر بے مثال انسان لجپال تالیاں دے نال استقبال کرو محبتاں دا شفیر جناب عزت مار نذیر احمد نذیر جناب عزت مار نذیر احمد نذیر صاحب بسم اللہ الرحمن الرحیم نام مٹھڑا تے من بھاونا ہے سرکار محمد عربی دا مہربانی جی مہربانی صلی اللہ علیہ وسلم نام مٹھڑا تے من بھاونا ہے سرکار محمد عربی دا بے مثل کمال تے لاسانی کردار محمد عربی دا ویندی قسمت بدل نظیر میری میرا خوش بختاں وچ نہ ہوندا ویندی قسمت بدل نظیر میری میرا خوش بختاں وچ نہ ہوندا ایک وار جے خواب وچ ہو جاندا دیدار محمد عربی دا صلی اللہ علیہ وسلم جڑا سے راہ پیاں تے دس ویندن سنگیاں دے زین ضمیرے راہ پیاں تے واہ پیاں دس ویندن سنگیاں دے زین ضمیرے کیڑا نیچ کمینہ بد نسلہ کیڑا راٹھ تے صاحب توقیرے کیڑا نیچ کمینہ بد نسلہ کیڑا راٹھ تے صاحب توقیرے تے منزل مقصود تے پڑھ بندے منزل مقصود تے پڑھ بندے بندے ثابت قدم نظیرے کتیاں دی بھوک تو کون آتائے چھاڑ ویندن پجن پھکی مہربانی جی بھائی راندی فرمائش جناب تسی بڑے شاہ زور تے ہستیاں لے میں مخلص تے ناداراں پر قسم خدا دی ملک تو وکھرا تھوڑی ذات دا تابع دار تے کسے غلط دسائے جو میں نال تھوڑے زدہ لامن کان تیاراں ایڈا قدر نظیر دا سر پھرے آئے جو میں ٹکر پہاڑ نما مہربانی جناب ایڈا قدر نظیر دا سر پھرے آئے جو میں ٹکر پہاڑ نما رہا عرض ایک کے جاڑا صاحب تھوڑے حکم دی تعمیل کردہ ہویا جنہیں کفس دی قیدے پابند پنچھی ڈنگ کٹدا ہے پھڑک پھڑک کے جنہیں کفس دی قیدے پابند پنچھی ڈنگ کٹدا ہے پھڑک پھڑک کے جنہیں تختہ دار پہ موت دا قیدی دم دیندہ ہے لڑک لڑک کے تے جنہیں سالہ ولد بیمار کسے دے جنہیں سالہ ولد بیمار کسے دے تھم ویندے میں دھڑک دھڑک کے انجے وام نظیر دی خوشیاں دا دیوہ بجھ گیا بھڑک بھڑک کے بڑی مہربانی تیرے رخ انور دے دیکھن دی جے میری اکھی نو تانگ نہ ہوندی میرے دل دے شہر چ قسم خدا دی تیری اتنی مانگ نہ ہوندی انج حالت قطن نظیر اپنی انج حالت قطن نظیر اپنی مجبوراں وانگ نہ ہوندی انج حالت قطن نظیر اپنی مجبوراں وانگ نہ ہوندی تینو سجن مہندے ہاں او تیرے پیراں وچ مینوں دبی دی بانگ نہ
باہروں تا خوشباش دسی نا یاڑا صاحب باہروں تا خوشباش دسی نا روگ اولڑے اندرے لال ہے تیرا نام بدنام نہ ہوئے جب تے چپ دے جندرے لال ہے ساڑی تویاں بندے نال عقیدت رہیے کسے ہور دی چاہ نہیں رکھی جی بڑی مہربانی جناب ساڑی تویاں بندے نال عقیدت رہیے کسے ہور دی چاہ نہیں رکھی ساڑے دل تو وسیاں ہے دوے بندے دی چاہ نہیں رکھی تے ساڑی ویکھ نظیر عقیدت مندی جو کدی غلط نگاہ نہیں رکھی ساڑی ویکھ نظیر عقیدت مندی جو کدی غلط نگاہ نہیں رکھی مگر افسوس اس گلدا ہے کہ اسا ملک دی نہیں پرواہ کیتی ساڑی تو پرواہ نہیں رکھی تو تا بھول گیا اسے پر قسم خدا دی مینوں وقت پرانا یاد ہے میرے سر تلے تیریاں باواں دا او نرم سرہانا تو تا بھول گیا اسے پر قسم خدا دی مینوں وقت پرانا یاد ہے میرے سر تلے تیریاں باواں دا او نرم سرہانا یاد ہے تے سہوار نظیر مذاق تو رس کے سہوار نظیر مذاق تو رس کے تیرا منہ پر تانا یاد ہے تو لوٹ تو اٹھنا تے میں ہاتھ نہ پلینا تیرا وقت بے رانا یاد ہے جی بڑی مہربانی آج پڑھن جنازہ آیا اچھا دو بندے ایک مخلص تے ایک خود غرض انہاں دا آپس وچ پیار ہو گیا مہربانی جناب جی بڑی مہربانی جناب ایک مخلص تے دوجا خود غرض انہاں دا آپس وچ پیار ہو گیا تے کئی سال گزرے نا 3-4 سال تے او جیڑا مخلص سجنا وستا او داؤ اگلا وقت نہ رہا جدو دا اگلا وقت نہ رہا نا تے جیڑا خود غرضا مفاد پرست پہ لی اس جناب نے ویندہ کیتا یارا صاحب گل آئی کھڑی جناب مطلب جتھے میں لے آنا چاہتا کئی سال گزرے جناب میرے چھوٹے جناب رستم شاہ سے اس بندے اتے جتے دیہاڑے اگلے دائے رہے اس بندے تے پھر عروج آ گیا اس دے ذہن چایا اس آکھیا کہ او میرے کول ہوندا روزانہ ملن سویرے گھروں ٹردا تے شامی ویسدا میرے کول ہوندا تے ہن میں ٹر کے او تے شہر ویسا ایک باری جدوں دے دروازے تے پہنچیا دستک دتی اللہ دا کرنا ایسا ہویا اوہ سگواں بندہ اوہ سگواں دا صادقہ سجن خود غلط او دروازے کے آیا جدوں انہاں بولیا انہاں سا کیا کہ صاحب تسی تھے میرے بوئے تھے میرے گھر میرے شہر تھے تے صاحب پتہ کیا تھا اسے یاد کیتا خاموش ہو جا ہون صاحب کی پیادا دا مخلص سجان میں تھوئے نہ پوچھ آج شہر تیرے کیویں میں ہمراضا آیا نہ رکھنی ہے سنگت نظیر تیری نہ رکھن ملازا آیا تے تو جتھو تائیں میرا لگدا آئے جناب پنجوتھا اجاز میرا بھائی اجاز پنجوتھا صاحب جناب میرے پیارے عزیز عرفان ولانا صاحب قابل غور کہ میں تھوئے نہ پوچھ آج شہر تیرے کیویں میں ہمراضا آیا نہ رکھنی ہے سنگت نظیر تیری نہ رکھن ملازا آیا
تے تو جتھوں تائیں میرا لگدا ہے، تو جتھوں تائیں میرا لگدا ہے سارا لا اندازہ او میں تا مر گئے سجن ضمیر تیرے دا، او میں تا مر گئے سجن ضمیر تیرے دا، اج پڑھن جنازہ آؤ پتل تے پانا ہے سونے دی جیڑی ہولی ہولی لاندی پئی ہے۔ مہربانی جناب، آؤ پتل تے پانا ہے سونے دی جڑا سے بلانا سے جناب رانا سے فجوتا سے آؤ پتل تے پانا ہے سونے دی جیڑی ہولی ہولی لاندی پئی ہے، ہر سجن سراف دی نظراں چوں تھوڑی قیمت ڈھاندی پئی ہے، تے تھوڑے کوڑ نظیر تو ہون لے لک دے مہربانی جناب، تھوڑے کوڑ نظیر تو ہون لے لک دے، گل سچاں تے آندی پئی ہے، ایڈے بندے نہ ہو، ایڈے بندے نہ ہو، ایڈے بندے نہ ہو جیڑا تھوڑا قدر کیتا ہے سانو اے بھول کھاندی پئی، کیڑا تو بندہ اندر دا میلا ہے، کیڑا تو بندہ اندر دا میلا ہے، ہمیں صاف دسیندا تن تو، کیڑا تو بندہ اندر دا میلا ہے، ہمیں صاف دسیندا تن تو، ساری عمر نظیر مفاد اٹھائے نہیں مجبور دے مخلص پن تو، ساری عمر نظیر مفاد اٹھائے نہیں مجبور دے مخلص پن تو، تے کام ہون برداشت تو ود گیا ہے، کام ہون برداشت تو ود گیا ہے، تینوں تائیں لا سٹیا ہے من تو، پچھو جدن سیلاب دا زور ہوئے، پچھو جدن سیلاب دا زور ہوئے، ٹپ ویندا ہے پانی پن تو، یہ نہیں گل بندی کدی لاندیو ویدیو چڑھتا تکے میرا سجن شعور تو کم لے، سائی کائی نو منگویاں دھاڑاں دی کالا پاؤ نہیں ذری ایک دم لے، سائی کائی نو منگویاں دھاڑاں دی کالا پاؤ نہیں ذری ایک دم لے، تیری حاتم سمجھ کے لو لئی آئی، جناب طائب صاحب بسم اللہ، جناب طائب صاحب تھوڑی نظر فکرہ تیری حاتم سمجھ کے لو لئی آئی، تو بھی لا نہ الٹا چم لے، تیری حاتم سمجھ کے لو لئی آئی، تو بھی لا نہ الٹا چم لے، تیری ذات تے شرم نظیر مرندے اکائیں نہ بے لیا بام جیویں ٹور پوشاک پہ گانی دی انجے جھوٹا وقت پر آئے دا، ہمیں اپنیاں ہون ملوٹیاں لینا مان آندہ تن تے پائے دا، ہمیں اپنیاں ہون ملوٹیاں لینا مان آندہ تن تے پائے دا، تے پھیدا کوئی نہیں قتم سلام دعا اپو ڈاٹھیاں نال بنائے دا، رہ سہجیا بھرم نظیر بندہ ہے سنگا رکھئے اپنے وائدہ، بھانڈا نیت کا صاف نظیر رکھی وے نہیں سیم ایمان نو لگ دی، چنگی فطرت چنگیاں بندیاں دی چنگی نہیں شیطان نو لگ دی، جنہیں جھوٹ فریب تے لالچ دی، جنہیں جھوٹ فریب تے لالچ دی مٹھی گل بے ایمان نو لگ دی، انجے ڈھونڈ کے مرض تکبر دی، انجے ڈھونڈ کے مرض تکبر دی، ہے نیچ انسان نو لگ دی، شہنشاہ سکھ دی دنیا دا کیویں بیمار یاد آئے، مینوں چھک تو ملن آیا یا کوئی نروار یاد آئے، او دو آیا جداں دل تو تیرا نام تک مٹائی بیٹھا، تیری مرحوم یاداں دا چلی یاوی نبھائی بیٹھا، ہتھی جس نو دفن کی تئی کیویں او پیار یاد آئی، شہنشاہ سکھ دی دنیا دا کیویں بیمار یاد آئی، کناں دی وقتی جی جیتے سجن تویں بھر کے پیتا، صدق میرے نو بھج کے تویں نظر انداز کیتا، جداں لگتے کھڑا بیٹھا ہے، جداں لگتے کھڑا بیٹھا
بیٹھا ہے وہ تو غم خار یاد آئے شہنشاہ سکھ دی دنیا دا کیویں بیمار یاد آئی بالکل مختصر کر رہے ہیں جی اچھا کہ اناتھو تین لیا جن ہندا رج پیارا یا سمجھ کے بخت ملکیت بلند رکھیا میارا یا پھلان دی سیج دا آدی کیویں خار یاد آئی شہنشاہ سکھ دی دنیا دا کیویں بیمار یاد آئی تیری اس بے ضمیری دی دناما دا شرفا دا بائے قولے کہ جیٹے غیروں کوئی دروازہ تے آ جاوے نا جو کہ نیمہ ہو کے اعلیٰ ظرف انواق کر چھوڑے عرضے کے تیری اس بے ضمیری دی سزا اتنی کافی ہے جڑا بوئے تے ٹوراں تینوں جرماں دی معافی ہے مگر افسوس او چرکائے تابعدار یاد آئے شہنشاہ سکھ دی دنیا دا کیویں بیمار یاد آئے تے جنوں ڈھڈو معاف کر چھڑی وے جڑا بوئے تے آ جاوے اونوں مڑ اعلیٰ ظرف لوگ ڈھڈو معاف کر چھڑتے منافقت نہیں رکھتے تو اس بے کرنا وقتہ قابل غور کہ میرے دل وچ اگے نالوں تیرا ود کے مقام ہوسی میرے سجنا وچوں تیرا سرے فہرست نام ہوسی میرے سجنا وچوں تیرا سرے فہرست نام ہوسی نظیرے بھی شکر ہے جے اصل گھر بار یاد آئے نظیرے بھی شکر ہے جے اصل گھر بار یاد آئے شہنشاہ سکھ دی دنیا دا کیویں بیمار یاد آئے مینوں چھک تو ملن آیا ہے یا کوئی نروار یاد آئے آخری بانت اجازت جناب کے پد مقدہ سارے واسطے تات فکر ہے جی پد مقدہ ویندا ہے زندگی دا اس ختم اخیرو بجنا پد مقدہ ویندا ہے زندگی دا اس ختم اخیرو بجنا لکھے ٹائم مطابق ہر ایک تے وارت تقدیر ہو بجنا تے بہت کسے نہیں سانپ کے گھر رکھنا کسے میت گھر رکھی بہت کسے نہیں سانپ کے گھر رکھنا روح جدن اسیر ہو بجنا اللہ جانے کدن حیاتی دا قصہ ختم نظیر ہو بجنا اللہ جانے کدن حیاتی دا قصہ ختم نظیر ہو بجنا بڑے شوق سے سن رہا تھا زمانہ ہمیں سو گئے داستان کہتے ملاقاتیں ادھوری رہ گئی ہیں کئی باتیں ضروری رہ گئی ہیں زندگی باقی صحبت باقی